نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، مسلک حق اہل سنت و جماعت۔ ایہہ تسی پچھے بیٹھے ہو کے سامنے آ جاؤ، اٹھ کے اگے تھوڑا تھوڑا، مہربانی۔ او پچھلے حضرات، ایتھے سامنے آ جاؤ یار، آ جاؤ یار، مہربانی کرو۔ آ جاؤ، اگے آ جاؤ، مہربانی۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما. درود شریف پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. نہایت ہی واجب الاحترام، والائے شان، عالی مقام، ذی وقار حضرات علماء کرام اور مہمانان ذی وقار، صدر محفل، نعت خوانان شیریں لسان، واجب الاحترام بزرگو، عزیز دوستو اور عزیز بھائیو، اج دی عظیم الشان محفل پاک جو حافظ محمد عبدالرافع صاحب نے قرآن کریم حفظ کیتا ہے، انہاں دی دستار فضیلت دے سلسلے اندر بھی ہے، اور فضائل قرآن کانفرنس جو لکھیا ہے، اور زینت اہل سنت، نازش اہل سنت، شہنشاہ نقابت اور میرے محسن عظیم، جنہاں دا میں دلوں جانوں احترام کرنا، اور کائنات اندر ایہہ جنہاں دا پہچان بن گئی، شبیر و شبر دی امی زہرا سلام اللہ علیہا، جناب قبلہ الحاج ڈاکٹر اور پیر ملک طاہر عباس خضر کھچی صاحب، چشتی نظامی دامت برکاتہم العالیہ۔ ایہہ میں انہاں نوں کہیا سی پچھے پیا کہ تسی نقابت چھڈ دیو۔ جس مقام دے اُتے ایہہ اس وقت ہن، اپنے وظائف دے حوالے نال، مرتبے دے حوالے نال، شاید لوگاں نوں نہیں، لوگ اک نقیب دی حیثیت نال ویکھدے نیں۔ اور میں قسماً حلفاً آہنا پیا، میں اک ولی دی نگاہ نال ویکھنا۔ اک باریک بات ہے، خشک مزاج بندے دی سمجھ بات نہیں آ سکدی۔ تو میرے محسن بھی ہن، انہاں کول سن دو بال مولا کائنات دیاں زلفاں دے۔ بڑا میں نسلی آدمی ہاں، میں اوہ توڑ تک یاد رکھنا جنہے میرے تے احسان کیتا ہووے۔ انہاں کول دو سن بوہے مبارک مولا کائنات دی زلفاں دے۔ انہاں نے انہاں چوں اک مینوں عطا فرما دتا۔ اور کل مغرب توں بعد تقریب سی میرے گھر دے اندر غسل مبارک دی، مولا کائنات دی بوہے مبارک غسل دتا گیا۔ تے ظاہر ہے شعراء حضرات بھی سن، نعت خوان حضرات۔ مینوں آقا دی زلف دے اندر قاری غلام رسول صاحب بہت بڑے خطیب ہن، ایہہ بھی موجود سن۔ جدوں زمزم شریف نال غسل دتا گیا تو جس برتن دے وچ غسل دتا گیا، خدا دی قسم، اوہ پانی جیہڑا سی اوہ چکر کڈن لگ پیا۔ وچ منہ مبارک جیویں درود شریف پڑھیا جا رہیا سی، اوہ منہ مبارک کدی کھڑے ہو جان، کدی بیٹھ جان، اور جس پانی دے وچ سن، پانی رقص کرن لگ پیا۔ تو دوسری مرتبہ تو اس اعتبار نال میرے محسن ہن، میریاں نسلاں بھی انہاں دیاں تابعدار نیں۔ میرے توں بعد نعت خوانی ہے فخر اہل سنت، میرے عظیم بھائی حضرت علامہ مولانا قبلہ سیف اللہ صاحب، انہاں نے حکم فرمایا اور میں حاضر ہو گیا۔ لمبی گفتگو نہیں کراں گا، چونکہ پچھے ثنا خوانان حضرات ہیں۔ تیمور سلطان صاحب بڑے اچھے نعت خوان نیں اور وی شہزاد علی مدنی صاحب آ رہے نیں، تو اک ہور نام لیا سی رفیق طاہر صاحب، اوہ وی بڑے اچھے ثنا خوان ہیں۔ میں انشاءاللہ بالکل شارٹ کر کے اپنی گفتگو، لیکن جو عرض کرنا چاہنا، بڑے غور نال سنو۔ جے تے تسی انج ہی بیٹھے رہے تے پھر تہاڈے تے تبصرہ جیہڑا ہونا ہے، تسی تصور نہیں کر سکدے۔ ایہہ روز سٹیج تے جاندے نیں، کدی کسے شہر، کدی کسے شہر، کدی کسے شہر۔ تے جے بولو چالو گے تے آکھن گے، "یار، گئے ساں، کمال کر دتی ہے بھائی، بڑا مزہ آیا۔" تے جے چپ کر کے بیٹھے رہے تے تبصرہ جیہڑا انہاں نے کرنا ہے، میں شاید اوہ پھر تہانوں تہاڈے تصور چ، تخیل وچ وی نہیں۔ محترم سامعین حضرات، قرآن کریم میں جو آپ نے فرمایا کھچی صاحب نے، اوہ میں سارا مرکب بنا کے، ٹانک بنا کے پیش کر دینا سارا۔ قرآن کریم اوہ کتاب ہے جیہڑی بڑی ارفع، بڑی اعلیٰ، بڑی سچی، بڑی بہترین، بڑی پاکیزہ، بڑی عالی شان کتاب ہے۔ بولو۔ بہت عالی شان، بلکہ کائنات وچ ایہو جیہی کتاب ہے ہی کوئی نہیں۔ دیکھو نا حضرات، سب کتاباں اللہ دی مرضی نال آئیاں۔ طوالت چ نہیں جانا چاہندا میں۔ تورات اللہ دی مرضی نال، زبور، انجیل اللہ دی مرضی نال، جو اللہ نے چاہیا۔ لیکن جدوں قرآن دی واری آئی، فرمایا، جبریل، میرے یار ما زاغ دے کاجل والے محبوب دی بارگاہ چ حاضر ہو جایا کر، جو یار کردا جائے، اوہ قرآن بناندا جائے۔ اوہ قرآن، سارا قرآن سرکار دی نعت ہے۔ ایہہ تے پھر گفتگو اگے ہو جائے گی مختصر وقت اندر۔ تو قرآن کریم جدوں تشریف لے آیا کائنات اندر، علماء کرام تشریف فرما نیں، سب میرے نالوں سینئر نیں، میں تے انہاں دا پاپوش بردار رکھنا چاہیے۔ ایہہ سب اچھے لوک نیں، نیک لوک نیں۔ جدوں دا کائنات وچ قرآن آیا ہے، قرآن پڑھن والے دو شعبے نیں، اک منافقاں دا، اک عاشقاں دا۔ گفتگو شروع کر دتی۔ دو شعبے نیں قرآن کریم پڑھن والے، اک منافقاں دا، اک عاشقاں دا۔ جدوں دیاں مسیتاں بنیاں نیں، مساجد معرض وجود وچ آئیاں نیں، تاریخ دے آئینے چ گل کرنی چاہنا میں، اک اک بات دا ذمہ دار ہاں۔ تفرقہ بازی تے اسی لعنت بھیجنے آں، ساڈے کول ایڈا فالتو وقت نہیں، اور فرقہ واریت تے لعنت بھیجنے آں اسی، اور دہشت گردی تے لعنت بھیجنے آں اسی، انہاں دے سہولت کاراں تے وی لعنت بھیجنے آں اسی۔ توجہ ہے حضرات؟ اللہ واسطے آکھو سبحان اللہ۔ جدوں دیاں مسیتاں بنیاں نیں، بنان والے دو شعبے نیں، اک منافقاں دا، اک عاشقاں دا۔ جدوں دی نماز پڑھنی شروع ہوئی، حکم آیا نماز دا، پڑھن والے دو شعبے نیں، اک منافقاں دا، اک عاشقاں دا۔ میں نامینیٹ نہیں کردا کسے نوں، نام نہیں لیندا کسے دا، کسے تے تنقید نہیں کردا۔ تاریخ دے آئینے چ بات قرآن و حدیث دی روشنی وچ پیش کرنی چاہنا۔ جنہاں نے قرآن منافقاں کولوں سنیا، انہاں نے قرآن منافقاں وانگوں پڑھیا۔ تہانوں کی پتہ میں کی آکھیا؟ ایتھے اک بندہ کہہ رہیا سی، "او لنگر کدوں دو ہو تسی اوئے؟" تے لنگر لنگر والا بندہ جیہڑا ہے، اوہ چلا جائے اٹھ کے، کیونکہ بڑا ٹائم ہے لنگر چ اجے۔ اجے لنگر چ بہت کافی تاخیر ہے، اجے کافی ٹائم ہے، کیونکہ اجے بڑی لمبی محفل ہے۔ تے ایویں بھکھے نہ بیٹھے، گھروں جا کے کھا لو اونی دیر جا کے۔ کیوں جی؟ اللہ اکبر۔ تے جے لنگر واسطے بیٹھے ہو تے تاں چل جی، جے سرکار واسطے بیٹھے ہو تے پھر آکھو ذرا سبحان اللہ زور نال۔ جنہاں نے قرآن منافقاں کولوں سنیا، دیکھو نا حضرات، قصور جیہڑا ہے نا، قصور اوہ استاد دا ہوندا ہے۔ جدوں بچہ سکول داخل کرائیے نا، اوہ نان سینس ہوندا ہے، شعور دی وادی چ قدم نہیں رکھیا ہوندا، نان سینس ہوندا ہے۔ اور باپ داخل کران والا، بہت پتے دی بات کرنی چاہنا، جے سمجھ گئے تے اگلی تقریر سمجھ لو گے سارے تسی۔ اوہ جدوں اوہدا ایڈمیشن ہوندا ہے سکول دے اندر، داخل کراوندا ہے، اوہ سکول وچ لیا کے تے اوہ سمجھدا ہے نیکی دا درس دے رہے نیں۔ ہائے ہائے۔ ایہہ نیکی دا درس دے رہے نیں تے نیک آدمی نیں تے اچھے بندے نیں، استاد نیک ہون گے، پروفیسر اچھے لوک ہون گے۔ تو بچہ جیہڑا داخل، جیہدا ایڈمیشن ہوندا ہے، داخل ہوندا ہے، اوہ وی جیہڑا ہے نا، چونکہ شعور نہیں ہوندا اوہنوں، اوہنوں جیہو جیہا استاد پڑھاندے نیں، اوہ سمجھدا اے نیک ہی نیں سارے۔ ہائے، ہائے، ہائے۔ سنیو، تہاڈا کوئی حال نہیں، کوئی حال نہیں تہاڈا۔ اوہ سمجھدا اے میرا استاد نیک اے، جو پڑھائے گا بالکل ٹھیک اے۔ اوہدے ایمان اتے پڑھی جاندا اے، پڑھی جاندا اے۔ جدوں شعور دی وادی وچ آؤندا اے، اونی دیر تک اوہدا برین واش ہو گیا ہوندا اے۔ اونی دیر تک اوہدے دماغ اندر جو استاد نے پڑھایا اے، اوہ فٹ ہو گیا۔ ہن اگر اوہ نالائق استاد نے نالائقی کیتی، بددیانتی کیتی، تے قصور شاگرد دا نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ قصور استاد دا اے، قصور استاد دا اے، قصور استاد دا اے۔ اوہ طالب علم ہووے یا طالبان ہووے، قصور استاد دا اے، جنھے مس گائیڈ کیتا، جنھے بے ایمانی کیتی، جنھے قرآن صحیح نہ پڑھایا، جنھے تعلیم صحیح نہ دتی۔ اوہ قصور اوہدا اے جیہڑا مسند تے بیٹھا ہویا اے۔ قصور شاگرد دا نہیں، اوہ تے نیک سمجھ کے آیا اے، اوہ تے اچھا سمجھ کے آیا اے، صحیح پڑھا دتا تے آکھیا ایمان والا اے۔ تے جے بے ایمانی کیتی، دھوکا کیتا، بددیانتی کیتی، آکھن گے کسے برے استاد دا شاگرد اے۔ دوناں صورتاں دے اندر قصوروار اوہ ہی اے جیہڑا پڑھان والا اے۔ شاید کتنے دل میں اتر جائے میری بات۔ اوہ جیہو جیہا پڑھیا اے، اوہنے اوہ جیہا سنا دتا۔ جنھے قرآن منافقاں کولوں سنیا، اوہناں منافقاں کولوں پڑھیا۔ تے جنھاں عاشقاں کولوں سنیا، اوہناں عاشقاں وانگوں پڑھیا۔ نماز پڑھدیاں، اتھے میں حدیث بخاری دی پیش کرنی، حضرت حکم بھی ہے، اس تھوڑا جیہا ٹچ دینا چاہنا، فٹافٹ، ایویں 1-2 منٹ چ فٹافٹ۔ کہ جنھاں نماز منافقاں نوں پڑھدے ویکھیا، اوہناں نماز منافقاں وانگوں پڑھی، جنھاں عاشقاں نوں پڑھدے ویکھیا، اوہناں عاشقاں وانگوں پڑھی۔ سرکار نے فرمایا، میرے غلامو، آخری ایام، جی سوہنا، فرمایا، نماز پڑھ لیجیے۔ حضور نے تہاڈا انتظار اے۔ فرمایا، میرے صدیق نوں آکھو میرے مصلے تے کھلو جائے۔ بولو۔ صدیق اکبر دا ناں سن کے منہ تے 12 وج جان، اوہ وی سنی نہیں۔ تے جے مولا علی دا ناں سن کے 12 وج جان تے اوہ وی سنی نہیں۔ سنی اوہ جیہدا چہرہ کھل جائے۔ ہاں، کسے نوں علم دا ہیضہ ہووے، دھون وچ ثریا ہووے، اوہ علیحدہ بات اے۔ علم دا ہیضہ جیہڑا اے، اوہ بڑا بڑا نقصان کر جاندا اے۔ صدیق دا ناں آوے تے فیر وی خوش ہووو، علی دا ناں آوے تے فیر وی خوش ہویا کرو۔ ایہنوں آہندے نیں اصلی سنی۔ کی آہندے نیں؟ بولو، اصلی سنی۔ بولو کی؟ اصلی سنی۔ اج کل تے سنی کئی قسم دے آ گئے نیں۔ اوہناں آکھیا، یار، بڑی ایہناں دی موج اے بھائی، بڑی گل اے۔ کھچی صاحب اوہ چنیوٹ توں اپنے آستانے توں چلدے نیں تے لوک راہ چ کھلوتے نیں، پیسے دیندے نیں جناب، اعلیٰ قسم دے کھانے۔ تیمور صاحب آ گئے، حضرت صاحب آ گئے، علماء کرام، قاری صاحب، خطیب صاحب آ گئے۔ بڑی گل یار، ایہناں دے لوک ہتھ چمدے نیں۔ تے جیہڑے اسیں کم کر رہے، ساڈے تے کسے چمنے نہیں۔ تے آپاں وی سنی بن جائیے۔ اوہ صرف اینا اے کہ خوب پردہ ہے کہ چلمن سے لگے بیٹھے ہیں، صاحب چھپتے بھی نہیں، سامنے آتے بھی نہیں۔ اوہ صرف آرٹیفیشل سنی نیں، آرٹیفیشل۔ تے جے اوہدے سامنے ذکر، جی، بالکل چائنا دے، جیہدی گارنٹی کوئی نہیں، کتھے دھوکا دے جائے۔ ہائے ہائے، ایہہ بڑا خوبصورت جملہ اے، کتے وی دھوکا دے سکدا اے۔ اللہ اکبر۔ تو فرمایا، میرے صدیق نوں آکھو مصلے تے کھلو جائے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ، امام صحابہ، خلیفہ بلا فصل، امیر المومنین، امام المتقین، یار غار مصطفیٰ، حامل انوار مصطفیٰ، کشتہ دیدار مصطفیٰ، رونق بازار مصطفیٰ، افضل البشر بعد الانبیاء بالاتفاق بالتحقیق، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ۔ بولو۔ آپ کھلو گئے سرکار دے مصلے تے۔ سرکار دے مصلے تے صدیق کھلو گئے۔ ہائے، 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 حضور دے مصلے دے اُتے۔ ہن مصلیٰ رسول تے اوہ کھلوندا اے جیہڑا حضور نوں پسند ہووے، تے جے پسند نہ ہووے تے قیامت تک ہن حضور دے مصلے تے کوئی نہیں کھلو سکدا۔ نہیں سمجھ آئی گل؟ اوہناں آکھیا، مصلیٰ ہی باہر کر دیو، پسند ہی نہیں۔ ہزاراں نمازاں پڑھاوے، مسجد نبی دے اندر پڑھاوے، مصطفیٰ نوں پسند نہیں۔ پسند ہوندا تے مصطفیٰ دے مصلے تے کھلو کے نماز۔ بولیے سبحان اللہ زور نال۔ پسند ہن کھلوندا ہی، کھلو نہیں سکدا کوئی، کسے دی جرأت نہیں۔ بہرحال جس وقت کھلو گئے آپ تو نماز نہیں پڑھی۔ صحابہ پچھے نماز پڑھن لگ پئے۔ فرمایا، علی! جی سوہنا۔ فرمایا، میرے قریب آؤ نا ذرا۔ علی دے موڈھے تے ہتھ رکھیا۔ حضور بہت لطیف ہے۔ مولا کائنات دے موڈھے تے ہتھ رکھ کے فرمایا، علی مینوں مسجد چ لے چلو، علی مینوں مسیت لے چلو، علی مینوں مسجد چ لے چلو۔ ہور وی کئی لوک ہے سن، علی نوں لے کے آئے، مولا علی نوں لے کے آئے۔ یا رسول اللہ، جدوں حضور آئے، چک چکی گئی، میرے آقا۔ یا رسول اللہ، جے تسی آپ ہی آؤنا سی تے صدیق نوں مصلے تے کیوں کھلاریا اے؟ فرمایا، اس واسطے تے دسنا چاہنا، اک تے اس واسطے آیا میں ویکھاں میرا صدیق میرے مصلے تے کیسا لگے۔ ہائے ہائے۔ اللہ واسطے بولو سبحان اللہ، پچھلے اگلے سارے بولو سبحان اللہ۔ سیدنا صدیق اکبر دی گل سن کے بندہ نہ بولے، سمجھو مٹی دا بت رکھیا ہویا، بھاویں سٹیج تے بھاویں تھلے بیٹھا ہویا اے۔ کھل کے کہو سبحان اللہ۔ میں ویکھاں میرا صدیق میرے مصلے تے کیسا لگدا اے۔ اور دوسرا ایہہ ویکھاں کہ میرے صدیق دی امامت دا انکار تے نہیں کردا۔ تے تیسرا اے گل بڑی فیصلہ کن اے، سنی آں، سر توں لے کے پیراں تک رضا دے در دا نوکر ہاں۔ سر توں پیراں تک احمد رضا دے نوکر تے غلام ہاں۔ سر توں پیراں تک پیر سیاہ لجپال دے غلام ہاں۔ سر توں پیراں تک علی پور شریف دے تاجدار دے غلام ہاں۔ سر توں پیراں تک محدث اعظم پاکستان دے نوکر تے غلام ہاں۔ سن بات۔ فرمایا، علی، میرے نال چل، میرے نال چل نا ذرا، تینوں منظر وکھاواں تے تیری گواہی پے جائے۔ ہائے ہائے، تیری گواہی پے جائے۔ علی، او ویکھ لے، میں مصلیٰ صدیق نوں دتا اے تاکہ شک دی گنجائش نہ رہوے۔ علی دے سامنے صدیق نوں مصلیٰ دے۔ علی المرتضیٰ دے سامنے۔ فرمایا، شک نہ رہوے، کوئی شک دی گنجائش مکا دیاں۔ پیارے علی، ویکھ لو، او جیہڑا سامنے کھلوتا اے نا، ایہدا ناں اے ابو بکر صدیق، تے مصلیٰ ای میرا، تے دتا اے میں، تے توں گواہ بن جا۔ ایہی وجہ سی، ایہی وجہ سی کہ مولا کائنات نے جب خلفائے راشدین کی خلافت کی باری آئی، کسی کی خلافت کا انکار نہیں کیا۔ کیا سمجھو گے؟ ڈھولے ماہیے سنن والی قوم بیٹھی۔ کی پتہ میں کی آہنا، اپنے مذہب the interest ہی کوئی نہیں، اپنے مذہب the interest ہی کوئی نہیں، اپنے مذہب دا شعور، سمجھن دا شعور ہی کوئی نہیں۔ فرمایا، یہی وجہ ہے کہ صدیق پاک نے سارے جنے یار سن، صدیق اکبر، فاروق اعظم، عثمان غنی، تریواں نوں جناب مولا کائنات نے ووٹ دتا ہویا ہے۔ کیونکہ سلیکشن میرے مصطفیٰ کریم دی صلی اللہ علیہ وسلم۔ تو بہرحال، ایہہ تن ریزن میں پیش کیتے۔ اک تے ایہہ سی ویکھاں کیسا لگدا اے، دوسرا کہ امامت دا انکار نہ کرے، تیسرا ایہہ کہ علی چل کے ویکھ لو، گواہی پے جائے۔ تے چوتھی بات سنو، ایہہ بات سنو، تہاڈا ذوق پورا کراں، میرا دھیان کرنا ذرا۔ نماز پڑھدے پڑھدے حالت قیام اندر تسی، تے نگاہ کتھے رکھنی اے؟ سجدے والی تھاں تے۔ بڑے آپاں عاشق ہاں، نماز وی پڑھیا کرو۔ ایہہ وی ضروری اے، ضروری اے، ضروری اے، ایہہ توں بغیر وی کم نہیں چلنا، کیونکہ نماز معاف ہوندی تے مولا حسین نوں ہوندی۔ نماز معاف ہوندی تے مولا حسین نوں ہوندی۔ آ کئی بڑے بڑے جاہل پیر آ گئے نیں۔ ایہہ جی ساڈی نماز ہور اے۔ تیری نماز کیہڑی اے بھائی؟ ساڈی جی نماز جیہڑی اے، مولوی دی نماز ہور، ساڈی، اسی فقیر لوک ہاں، ساڈی نماز ہور اے۔ میں کہیا اسی تے اوہ پڑھنے جیہڑی مصطفیٰ نے پڑھی۔ ہن سانوں نہیں پتہ تیری کیہڑی فقیری کہ تیری کیہڑی شرح اے۔ اسی تے اوہ پڑھنے ہاں جیہڑی صحابہ نے پڑھی ہوئی اے۔ اسی تے میاں اوہ نماز پڑھنے ہاں جیہڑی آقا حسین نے کربلا وچ پڑھی ہوئی۔ اللہ اکبر۔ تو حالت قیام میں میرے ویکھنا ذرا، ہتھ بنھے نیں تے نگاہواں سجدے والی تھاں تے۔ حضور قبلہ کھچی صاحب، علماء کرام، سجدے والی تھاں تے نگاہواں نیں۔ تے ادھروں سرکار آ گئے۔ نگاہواں سجدے والی تھاں تے، ادھروں سرکار آ گئے۔ میرے ول ویکھنا ذرا، بڑا وڈا اک مسئلہ حل کرن لگا۔ زندگی چ پہلی واری سنو گے، زندگی چ، میرا دعویٰ ہے، استدلال میرا اپنا ہے، زندگی چ پہلی واری سنو۔ سرکار آئے، حضور نے قدم رنجہ فرمایا، اوہ صحابی تے نگاہواں اوتھے سن، سجدے والی تھاں تے۔ تے جدوں سرکار نے قدم مسیت تے رکھیا، میرے ول ویکھنا ذرا، ویکھنا، صحابہ کی کرن لگ پئے؟ تاڑی مارن لگ پئے۔ ایہہ کی کردے پئے؟ ایہہ کی ہو رہیا اے؟ انہاں کہیا، صدیق مصلیٰ چھڈ دے، یار آ گئے، یار آ گئے نیں، مصلیٰ چھوڑ دیو۔ جدوں انج کیتا، ایہہ کی سی؟ ایہہ سی نماز دے وچ آمد مصطفیٰ دا اعلان۔ ہائے ہائے ہائے، نماز دے وچ آمد مصطفیٰ دا اعلان۔ ظالمو، صحابی تے نماز دے وچ وی آمد مصطفیٰ دا اعلان کردا اے، سانوں محفل چ نہیں کرن دیندے۔ اسی محفل سجا کے آمد مصطفیٰ دا اعلان کر لئیے تے شرک و بدعت دے فتویاں دے انبار لا دیندے ہو۔ صحابی تے فرض نماز دے وچ وی آمد مصطفیٰ دا اعلان کر رہے ہیں۔ تے جس وقت ہن سوال ایہہ ہے کہ خیال سی سجدے والی تھاں دے اُتے، تے کیویں پتہ یار آ گیا؟ تو پتہ اس طرح لگا ہے کہ میری سرکار مسجد وچ آئے، ہر پاسے خوشبوآں ہون لگ پئیاں۔ پھر بولو، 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 سبحان اللہ۔ حفیظ تائب نے، چشتی صاحب، جیہڑا میرا نقشہ پیش کیتا ہے، اوہ میں پیش کر دینا۔ جدوں میرے آقا تشریف لے آئے تے ساری مسیتوں خوشبوآں ہون لگ پئیاں۔ اللہ کرے تہاڈے دل چ وی خوشبو پیدا ہو جائے محبت مصطفیٰ دی۔ نہیں، تسی عاشق ہو، حضور دے غلام ہو، تاں ہی بیٹھے ہو آ کے۔ تے بولو گے تے پھر ہور ثواب آئے گا، ثواب وی ہوئے گا تے سواد وی آئے گا۔ آکھو سبحان اللہ۔ امام الانبیاء تشریف لے آئے، مسلمان بھائیو، مسجد اندر۔ حفیظ بولے آئے، حفیظ آہندا پیا، خوشبو ہے دو عالم میں تیری اے گل چیدہ۔ ہن بہہ جاؤ۔ میری تقریر مک لئی تے میرے نال جیہڑے نیک لوک انہاں دے گل چ پا دینا، مہربانی۔ حفیظ آہندے پئے، خوشبو، خوشبو ہے دو عالم میں تیری اے گل چیدہ، خوشبو ہے دو عالم میں تیری اے گل چیدہ، کس منہ سے بیاں ہوں تیرے اوصاف حمیدہ۔ بولیے سبحان اللہ۔ سرکار آئے تے خوشبوآں آن لگ گئی مسجد دے اندروں۔ ایہہ چوتھی دلیل سی کہ صحابہ نوں خوشبو آ گئی۔ تے پنجواں ایہہ سی، سوہنا اس واسطے آیا ہے، فرمایا میں ویکھاں تے سہی، کچھ لوک پیدا ہون گے جیہڑے آکھن گے جی خیال آ جائے نماز نہیں ہوندی۔ اینوں آہندے نیں آؤن والے وقت دی پہلے انفارمیشن دینا، اینوں علم غیب آہندے۔ نہیں دھیان کیتا میں کی آکھیا؟ فرمایا اوہ ایسے جانور پیدا ہون گے جیہڑے آکھن گے جی ویکھو نا جی خیال آ جائے نماز نہیں ہوندی۔ فرمایا میں وچ نماز دے جا کے ویکھنا چاہنا، عاشق میرا ہووے، نماز فرض پڑھدا ہووے، وچ میں آ جاں تے کردا کی اے؟ ہائے ہائے، میں آواں تے کردا کی اے؟ صحابہ نے اوہی کیتا جیہڑا اک عاشق نوں کرنا چاہیدا سی۔ اوہی کیتا جیہڑا اک عاشق نوں کرنا چاہیدا سی۔ تے جنہاں نے نماز عاشقاں نوں پڑھدیاں ویکھیا، انہاں نماز عاشقاں وانگوں۔ پنجویں دلیل ایتھے پیش کر کے تے پھر میں اک دو باتاں تہاڈے ذوق والیاں کرن لگا۔ پنجویں دلیل سن لو غور نال۔ ایتھے میرے سرکار تشریف لے آئے، صحابہ نے انج کیوں کیتا؟ اس واسطے کہ کوئی مثلکم دے دعوے کر کے ایہہ نہ سمجھے بھئی سارے بشر اکو جیہے، نبی وی بشر تے صدیق وی بشر ہے۔ کوئی نہیں، جو پچھے کھلو جاوے، اگے کھلوتا رہوے۔ کوئی قیامت تک کوئی ایہہ نہ آکھے جی مثلکم تے مماثلت دا دعویٰ نہ کر دیوے کہ امام، غلام تے آقا جیہڑے نیں اکو جیہے ہوندے نیں۔ فرمایا صحابہ آکھیا، نہ نہ صدیق، کنا مرتبہ وی ہووے، کنی وی تیری شان ہووے، یار آ گیا ہے، پتہ لگ جائے، مصلیٰ چھڈ دے، غلام غلام ہوندا ہے، آقا آقا ہوندا ہے۔ کوئی مثلکم دے چکر چ نہ پھنس جائے، کوئی مماثلت کا دعویٰ نہ کر دے مصطفیٰ کریم کے ساتھ۔ اگر مثل ہاتھ، پاؤں، ناک، کان، اعضاء سے مثل ہوتی تو صدیق کے بھی دو ہاتھ تھے، عمر فاروق کے بھی دو ہاتھ تھے، عثمان غنی مولا مرتضیٰ کے بھی دو ہاتھ تھے۔ ہاتھوں، کانوں، ناک سے مماثلت نہیں ہوتی۔ آکھیا درجے دے اعتبار نال، تینوں پتہ نہیں، ورفع بعضهم درجات۔ ایہہ تے سب توں اعلیٰ شان والا آ گیا ہے۔ سبحان اللہ بولو۔ انہاں آکھیا امام الانبیاء تشریف لے کے آ گئے نیں۔ معاذ آکھدا کاجل والضحیٰ دا چہرہ، حامیم دے کنڈل۔ چلو، پھر ضمناً بات آ گئی، چھوٹا جیہا اشارہ۔ محفل وی اوہی ہے، محفل وی اوہی ہے، ذات وی اوہی ہے۔ یعنی محفل وی اوہی اے، مسجد وی اوہی اے، سرکار وی اوہی نیں، ویکھن والے دو شعبے سن۔ ویکھن والے دو شعبے سن۔ صدقے، صدقے جائیے وئی، اللہ تینوں مدینے لے جائے، اللہ تینوں مدینے لے جائے۔ دو شعبے سن ویکھن والے سرکار نوں، اک منافقاں دا، اک عاشقاں دا۔ فرق اینا سی، داڑھیاں اوہناں دے وی ہے سن، داڑھیاں اودھر وی ہے سن، پگاں دوواں نے بنھیاں سن، مسیتیں دوویں آئے سن، وضو کردے سن، اللہ نوں مندے سن، کلمہ پڑھدے سن، تبلیغ کردے سن، سب کجھ کردے سن۔ منافق ہو گئے۔ کیوں؟ اوہ سرکار ول ویکھیا، پتہ کی آکھن؟ نال دے بندے نوں ہلا کے آکھیا، لے ویکھ لے، دو ہی ہتھ نیں۔ ویکھ لے، دو ہی پیر نیں، دو ہی ہتھ نیں، دو ہی اکھاں، دو ہی کن نیں۔ ویکھ لو، ویکھ لو، سامنے بیٹھے نیں، اکو جیہے آں۔ منافق نے جدوں ویکھیا، رب نے آکھیا، سوہنیا، بھاویں مینوں منے، بھاویں تسبیحاں پھیرے، بھاویں مسیتے آوے، بھاویں داڑھی 17 فٹ لمی رکھی ہووے، جے تینوں میں معصیت دی نگاہ نال ویہندا اے تے میں صحابی نہیں بنن دیاں گا۔ تے جے تینوں تکیا وی نہ ہووے، غلام تیرا ہووے، یمن دے جنگلاں چ اونٹ چران والا اویس قرنی ہووے تے زمانے دا ہی۔ ہائے۔ بولو۔ مہربانی۔ زور سے بولیے سبحان اللہ۔ شعبے دو سن تکن والے، تے جنہاں نے اپنے ورگا تکیا، اوہ صحابی نہیں بن سکے۔ سارے ویکھن والے وی صحابی نہیں، تے جنہاں بے مثل ویکھیا، اوہ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ مسلمان بھائیو، بے مثل تے بے مثال ویکھن والے نیں۔ کیا عظمت قرآن دے اُتے جیہڑا میں چھوٹا جیہا اشارہ پیش کر دتا اے کہ ہر قرآن پڑھن والا وی ٹھیک نہیں۔ 10 سال دا بچہ قرآن پاک حفظ کر لے، شان بڑی اے، لیکن سمجھیا نہیں قرآن نوں۔ سمجھنے کے لیے ایک مدت ہے، ایک لائف کا ایک حصہ ہوتا ہے۔ استاد کے سامنے زانوِ تلمذ طے کیا جاتا ہے، پھر شعور کی وادی میں قدم رکھتا ہے، پھر جا کے۔ اج کل تے ہر بندہ آہندا اے، میں جی ترجمہ پڑھنا قرآن پاک دا۔ میں کہیا، تینوں کنے آکھیا پڑھ؟ ہر بندے نوں ترجمہ نہیں پڑھنا چاہیے۔ علامہ مفتی احمد یار خان گجراتی رحمۃ اللہ فرمائے، دین کے بارے میکسیمم 20 علوم پر اس کو سبقت ہو تو پھر ترجمہ پڑھے۔ تے ایتھے ایویں ہر بندہ، کیونکہ کئیاں نے گمراہ کن ترجمے کیتے نیں۔ پڑھو گے تے تہانوں شعور نہیں۔ ہاں، عالم دے کول جاؤ، اوہنوں جا کے پچھو جی ترجمہ صحیح ہے یا نہیں۔ تے ترجمہ تے اوہی آلا اے نا مسلمان بھائیو، جیہدے وچ امام الانبیاء دی عظمت، شان، وقار، بلندی، رفعت، معجزات، کمالات بیان کیتے ہون۔ ترجمہ تے اوہی آلا جیہدے وچ امام الانبیاء دی صفتاں کیتیاں ہون۔ اوہ رولا پا کے آہندا ہووے، وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ ویکھو کیڈا سوہنا ماہی اے۔ آؤ ذرا ذوق دی وادی وچ لے چلنا۔ ویکھو کیڈا سوہنا ماہی اے، ویکھو کیڈا سوہنا ماہی اے، ویکھو کیڈا سوہنا۔ نہیں، کھلو جاؤ۔ بڑے بڑے تسی عاشق بندے بیٹھے ہو بھائی، کیا بات ہے۔ اللہ تہانوں مدینہ شریف لے جائے۔ جیہڑے نہیں پڑھدے، نہیں پڑھدے، ایہناں دے موڈھے توں ہلا کے ایہناں نوں پچھو، تسی مسلمان ہی ہو جناب، ویسے پکے، تے نعت نہ پڑھن دا فلسفہ کی ہے؟ تہانوں کسے مولوی روکیا ہے؟ یا تہاڈے دماغ چ کوئی علم ہے، یا تہانوں کسے چیز نے روکیا، یا خشکی دے مارے ہو؟ جے ساریاں گلاں نہیں تے عاشق رسول بن، نبی پاک دی نعت۔ کئی بندے ہوندے نیں، اوہ سنجیدہ بن کے بیٹھے، سانوں آکھے بڑا پڑھیا لکھیا آدمی ہے، بے وقوف ہوندا میرے نزدیک اوہ، جیہنوں حضور دی نعت آکھیے پڑھے نہ۔ میں تے عالم نہیں، جاہل سمجھنا اوہنوں جیہڑا نبی دی نعت دی دعوت دیئے پڑھے نہ۔ ہاں، نہ پڑھنی آوے تے پھر معافی۔ وڈیرے بندے نوں معافی ہے۔ جوان منڈا ذرا سینے دا زور لاؤ، ویکھو کیڈا سوہنا ماہی اے، ویکھو کیڈا سوہنا ماہی اے، نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا راہی اے، نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا۔ انا اعطیناک الکوثر، نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا۔ سبحان الذی اسریٰ بعبدہ، نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا راہی اے، نالے۔ دھاڑا جنتاں دا، نال عرشاں دا۔ اللہ رسول سامنے بآواز بلند، نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا، عرشاں عرشاں دا، عرشاں دا۔ عرشاں، عرشاں، عرشاں دا راہی اے، نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا راہی اے۔ نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا۔ ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنیٰ۔ نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا او راہی۔ نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا۔ مسلمان بھائیو، اج قاری قرآن دی تلاوت کردے، سنن والے پیر صاحب، سنن والے مولانا صاحب، سنن والے چوہدری صاحب، چیئرمین صاحب۔ اج قاری قرآن پڑھدا اے، سنن والا ولی، غوث، قطب، ابدال۔ صحابہ، تہاڈی عظمت توں صدقے جاواں، جیہڑے قرآن پڑھدے نیں، سنن والا مدینے دا تاجدار ہوندا اے۔ اج کوئی کہنا جناب میں قرآن پڑھیا، زیارت کیتی ولی دی، غوث دی، قطب دی، ابدال دی، میں زیارت کیتی عالم دین دی، میں قرآن پڑھیا اے، زیارت کیتی جناب مولانا صاحب دی۔ میں صدقے صدیق تیری صداقت توں جاواں، جیہڑا قرآن پڑھدا اے تے زیارت میرے مصطفیٰ دی کردا اے۔ قبلہ، ہن اک پاسے قرآن رکھو، اک پاسے چہرہ مصطفیٰ اور اک پاسے عقیدہ صدیق اکبر۔ چلو جی، نہ بولو، اسی کیہڑا نال کلاشنکوف لائی پھرنے؟ تسی موڈ والے بندے ہو، بول چھڈیا ٹھیک ہے، نہ بولے نا، اسی ایہہ اپنی ڈیوٹی پوری کر جانی ہے جی۔ بولو گے تے تہانوں دعا دیاں گے، نہیں بولو گے فیر وی دعا ہی دیاں گے۔ تہانوں کی آکھنا ہے؟ اوئے ہوئے۔ نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا راہی۔ صدیق، وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا پڑھیا اے۔ انہاں کہیا، سوہنیا، آہا، سوہنیا، تیری مثل کوئی نہیں، تیرے ورگا ہے ہی کوئی نہیں۔ ہن جنہاں نے قرآن منافقاں کولوں سنیا اے، انہاں منافقاں وانگوں پڑھیا اے۔ رب نے فرمایا، سوہنے، حتی یمیز الخبیث من الطیب۔ انہاں پلیتاں نوں کڈھ دے مسیتوں سوہنیا۔ معلوم ہویا سارے مسیتے آؤن والے وی ٹھیک نہیں ہوندے۔ مسیتے نماز پڑھن آوو، بمب سٹن نہ آؤ۔ او بولو تو سہی، مسیتے نماز پڑھن واسطے آ، تخریب کاری کرن نہ آ۔ جس طرح مدینے دے اندر دو پہاڑ نیں، ایک کا نام ہے جبل احد، حضور سے محبت کرتا ہے۔ مجھے آقا کی زلف کی قسم ہے، چند دن پہلے میں مدینہ شریف سے واپس آیا ہوں، حضور کی نعلین کی قسم ہے، رات کے وقت بھی جاؤ، احد اتے لائٹاں لگیاں نیں، بتیاں لگیاں نیں، چمکدا اے۔ کیوں؟ او احد اتے حضور جاندے سن، حضور نال پیار کردا سی احد، احد حضور نال پیار کردا سی، حضور احد نال پیار کردے سن۔ فرمایا، احد جنتی ہے۔ اور اس کے متصل ایک اور پہاڑ ہے مدینہ میں جو رنگ کا کالا ہے۔ حضور نے کہا، یہ پہاڑ جہنمی ہے۔ یا رسول اللہ، کیوں؟ فرمایا، اس کے دامن میں بیٹھ کر میرے خلاف پراپوگنڈا کیا جاتا ہے۔ ہائے، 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 نہیں سمجھ آئی گل؟ جیہڑے پہاڑ دے وچ بہہ کے توہین رسالت ہووے، او پہاڑ جہنمی، تے جیہڑی مسیت وچ بہہ کے حضور دے خلاف پراپوگنڈا ہووے، او مسیت نہیں، مسجد ضرار جلانے کے لائق۔ زور سے بولیے سبحان اللہ۔ جلا کے رکھ دو ماں ذاکر کاجل والے اس مسجد کو جس میں تخریب کاری ہو۔ نہیں سمجھ سکے، ذمہ دار پاکستانی ہوں، کیا پتا میں نے کیا کہہ دیا۔ یہ بیٹھے ہیں سیاسی سوجھ بوجھ والے مہمانانِ ذی وقار جو سیاست سے انٹرسٹڈ ہیں، وہ سمجھتے ہیں بات۔ اس مسجد کو کہا جلا کے رکھ دو ماضا کے کاجل والے، جس میں تخریب کاری ہو، دہشت گردی ہو، جس میں ان لوگوں کو دہشت گردی کو پروان چڑھایا جائے، جلا کے رکھ دو، اس کی مسجد میں نہیں جانا ماضا کے کاجل والے۔ محبوب، معلوم ہے ساریاں مسیتاں وی ٹھیک نہیں تے سارے مسیتے آؤن والے وی ٹھیک نہیں۔ بولو تو سہی۔ ڈرے بندے نہیں بولدے ہوندے۔ جے تسی ڈردے نہ ہوندے تے طالبان سر تے چڑھدے نہ۔ صحیح آہنا پیا، صحیح گل کرنا پیا میں، صحیح بات کرنا پیا۔ اللہ اکبر۔ ایہہ نہیں بھئی ایویں ہی فٹافٹ ویکھے، بہتی لمی داڑھی ہے، دو رکعت نماز، نہیرا، جدھر منہ مولوی دا اودھر ہی میرا۔ آخر جی مولوی صاحب، او جناب۔ آ جے گل، شعور رکھو۔ سبحان اللہ۔ آہا، ماشاءاللہ۔ توجہ ہے حضرات؟ تو بات طوالت نہ پکڑ جا کے، اوہ جیہڑے پہاڑ جتھے آ تسی بتیاں لائیاں نیں، لائٹ چل رہی ہے، احد پہاڑ دے اُتے جاؤ نا رات دے ٹائم۔ ایہہ مدنی صاحب، ایہناں دے پیر وی اوتھے ہی نیں، ایہناں دے پیر تے میرے یار نیں۔ میں نے بڑا بھراواں وانگوں پیار تے بڑی محبت، صوفی محمد انور مدنی صاحب۔ اوہ بندہ اوہی جیہڑا اپنے ہتھ نال گنبدِ خضرا رنگ کردا ہے۔ کیا شان اس دی۔ اور میں آکھیا، تہاڈے نال ملاقات کرانی مدینہ شریف، انشاءاللہ حضور دے صدقے۔ اور اللہ دی قسم چک کے نا، بڑے بڑے پیر، چار بندے مرید ہون تاں سریا آ جاندا۔ ایڈا مٹھیا بندہ، لکھاں مرید نیں، ایڈا مٹھیا بندہ۔ کہندا جی میں تے حضور دے ثنا خواناں دا نوکر ہاں۔ یہ ہے ان کی وصف جو میں نے اعلانیہ بیان کر دی۔ تے اس احد پہاڑ تے بتیاں لگیاں نیں۔ معلوم ہویا جیہڑا نبی نال پیار کرے، بتیاں اوہدے گھر ہی لگدیاں نیں۔ ہائے ہائے ہائے، میرے نبی نال پیار پہاڑ کرے، بتیاں اوہدے گھر لگدیاں نیں۔ جیہڑا نبی نال بغض رکھے، اوہدے گھر بتی کدی نہیں لگی۔ بتیاں لائیاں ہون، کہن والا ہووے، کدی آوو غریباں دے محلے یا رسول اللہ، کدی آوو غریباں دے محلے۔ جے تے حضور نال محبت ہے، نہیں، نہیں، تہانوں ٹائم تے بڑی مینوں پتہ ہے۔ آ پچھلیاں دی گل کرنا پیا بھئی میرے معززین جیہڑے نیں، معززین میرے سر دا تاج نیں، سارے پڑھن گے تے پھر سوال۔ کدی آوو غریباں دے محلے، لا کدی آوو غریباں دے محلے، آوو آوو آوو۔ یا سیدی یا رسول اللہ، یا حبیب اللہ، یا رحمۃ للعالمین، کدی آوو غریباں دے محلے۔ تو مسلمان بھائیو، بات کرنا ساں پیا، قرآن پڑھن والا ہووے تے صاحب قرآن نال محبت کرن والا ہووے، پھر قرآن پڑھے دا فائدہ ہے جے حضور دیاں شاناں بیان کردا ہووے۔ بولو، حضور دیاں شاناں تے عظمتاں بیان کردا ہووے۔ اور امام الانبیاء نوں عرض و معروض کرے، والضحیٰ دے چہرے والیا محبوبا، مہربانی فرماؤ، کدی آوو غریباں دے محلے یا رسول اللہ، کدی آوو غریباں دے محلے۔ آہا۔ دکھاں درداں نے بوہیاں آن ملے یا رسول اللہ۔ اے ماں آکھدے، کاجل والیا محبوبا، ورفع بعضهم درجات، تیرے ورگا درجہ کسے دا سوہنیا ہے ہی نہیں۔ مختصر کرن لگا بات نوں۔ موسیٰ کلیم اللہ نے آکھیا، یار، عقل حیران ہو گئی، رب نال گلاں کردے سن۔ منهم من کلم اللہ، رب نال گلاں کرنیاں، کوہ طور تے جا کے رب نال گلاں، موسیٰ کلیم اللہ۔ عقل حیران ہو گئی، بڑی شان، بڑا مقام ہے، بڑی بات ہے، بڑی گل ہے۔ قرآن آہندا، اجے حیران نہ ہو، اجے حیران نہ ہو، موسیٰ گلاں کردے رہے نیں، ورفع بعضهم درجات۔ پچھے اوہ آن والا ہے جنہے کلیاں گلاں ہی نہیں کیتیاں، جنہے سامنے بیٹھ کے زیارتاں کیتیاں ہوئیاں۔ ہائے! جنہے صرف گلاں ہی نہیں کیتیاں، جنہے دیدار وی کیتا ہے، جنہے آکھیا، رأیت ربی فی احسن صورۃ۔ پھر بولو سبحان اللہ۔ اور اک صحابی ایسا نہیں جنہے جسمانی معراج دا انکار کیتا ہو۔ نہیں سمجھ سکے۔ کوئی صحابی، ایہہ ویڈیو بندی پئی، اک صحابی دکھا دے جنہے آکھیا وے نہیں ہو سکدا، جا نہیں سکدے، عقل نہیں مندی، نہیں، نہیں، ہو ہی نہیں سکدا۔ معراج جتھوں شروع ہویا ہے، ہائے ہائے، جتھوں شروع ہویا ہے، اوہ علی المرتضیٰ دی بہن دا گھر ہے۔ ہائے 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 ہائے۔ پھر بولو، معراج ہووے تے علی المرتضیٰ دی بہن۔ ہاں ہاں، پھر میلاد ہووے۔ اتھوں جملہ جیہڑا ہے میرا، جے میرے نال ذوق مل گیا تے ٹھیک ہے، نہیں ملیا تے میں اپنا واپس آ جاؤں گا، لڑائی والی گل کوئی نہیں۔ معراج ہووے تے علی دی بھین دے گھروں ہووے، پرورش مصطفیٰ دی ہووے تے علی دے ابے دی گھروں ہووے۔ ہائے ہائے، بولو سبحان اللہ۔ لباں تے مہر سکون لگ گئی۔ میں اعلیٰ حضرت عظیم البرکت توں پچھنا، مجدد دین و ملت، امام عاشقاں، مولانا شاہ احمد رضا فاضل بریلوی۔ کئیاں مولویاں دے بڑے دماغ خراب نیں، اسی نہیں مندے رضا نوں۔ میں کہیا، تہانوں تہاڈے بال نہیں مندے؟ بولو تے، جنہوں بال نہ منن، اوہ احمد رضا دی گل کردا پھردا ہے۔ احمد رضا نے برصغیر پاک و ہند میں ڈفرنٹ پیدا کیا ہے۔ مسلم، مومن اور منافق کے درمیان ڈفرنٹ پیدا کرنے والے دو تو شخصیات ہیں، ایک امام ربانی مجدد الف ثانی اور ایک امام احمد رضا بریلوی رحمۃ اللہ تعالیٰ۔ آپ نے دیکھا امام الانبیاء دے آباء و اجداد، آل اولاد سارے پاک نیں، فرمایا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ، تو ہے، تو ہے عین نور، عین نور، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ مسلمان بھائیو، دو باتاں کر کے بات ختم کرنا پیا۔ میرے آقا معراج توں واپس آئے، فرمایا جبریل، اے ماں آکھدے کاجل والیا محبوبا حکم ہووے۔ فرمایا جبریل، کون منے گا؟ ایڈی لمبی چوڑی سیر نوں کون منے گا؟ انہاں آکھیا سوہنیا، کوئی منے نہ منے، تیرا ابو بکر منے گا، کیونکہ اوہ صدیق ہے۔ کیونکہ اوہ صدیق۔ ابو جہل نوں پتہ لگا راتیں معراج ہو گیا، بہت شارٹ کر کے بات۔ راتوں رات معراج کر آئے، لیلاً مختصر جیہا ویلا ہے۔ ابو جہل لوکاں دیاں کنڈیاں کھڑکاؤن لگ پیا۔ حضور، اک بندہ باہروں آیا، اندروں باہر آیا، اوہ وی کوئی ابو جہل ہی سی۔ اوہ آہندا ہے بھئی کہ ہاں بھئی کاکا جی، کوئی بندہ آکھے میں راتوں رات معراج کر آیا، تے توں من لیں گا؟ اوہنے آکھیا، نہیں چودھری صاحب، میں میں نہیں مندا اس گل۔ اوہ خوش ہو گیا۔ نہیں نا مندا؟ نہیں مندا۔ انہاں کہیا، پھر ہمارے ساتھ چلے۔ جی۔ انہاں کہیا، میں نہیں مندا، میرا نہیں نا مندا، پھر ہمارے ساتھ چلیں پھر۔ سبحان اللہ۔ کئی بندے ایڈے ڈرے بیٹھے، انہاں نوں پتہ نہیں ہون کی ڈیا سٹیج تے۔ ہمارے ساتھ چلیں۔ ایہہ نالے ہر بندے جرأت نہیں ہوندی۔ ذمہ داری نال گل، میں کسے نوں نامینیٹ نہیں کردا، میں تاریخ پیش کرنا پیا قرآن و حدیث دی روشنی دے اندر۔ جی ہاں، بالکل، بالکل۔ اور یہ صحیح فیصلہ گورنمنٹ کا، افواج پاکستان کا، گورنمنٹ کا صحیح فیصلہ ہے کہ انہاں نے دسیا بھئی سارے مسیتے آن والے ٹھیک نہیں۔ تاں آکھیا بھئی مسیتے اوہی وڑے جیہڑا حضور دا غلام۔ بولو۔ ہن پتہ لگیا بھئی سنیا تیرا عقیدہ کڈا سوہنا ہے۔ تینوں کدی روکیا گورنمنٹ مسیتے جان توں؟ انہاں نے نس نس کے آؤ تے پڑھو الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اوہ پنج ست بندے، ست اٹھ بندے کر لو، نہ 11 ہوندے نہ 12۔ اوہ چھ ست بندے لے کے ٹردا ٹردا، اوہ ہلیا سی کسے ہور دا۔ انہاں کہیا، نہیں، نہیں ہو سکدا، نہیں ہو سکدا، نہیں ہو سکدا۔ ہلیا سی کسے، ٹردا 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 آ گیا صدیق اکبر دے بوہے دے اُتے رضی اللہ تعالیٰ۔ کنڈی کھڑکائی، صدیق باہر آئے، ہاں بھئی کیوں آئے؟ انہاں کہیا، جے کوئی بندہ آکھے راتوں رات معراج کر رہا تو من لیں گے؟ آپ نے فرمایا، دس بندہ ہے کون؟ میں کڈی لمی گل نوں کنا کلوز کر گیا۔ بندہ ہے کون ہے؟ اس آکھیا، کوئی بھی آکھے۔ آپ نے فرمایا، کوئی آکھے تے میں نہیں مندا۔ انہاں کہیا، تیرا یار آہندا ہے۔ فرمایا، ظالمو، کوئی تے نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ ذہن حاضر کرو، ذہن حاضر۔ میں فٹافٹ بات مکانی چاہنا۔ انہاں آکھیا، کوئی۔ فرمایا، چپ! دنیا دے کتیا، ابو جہل، میرا یار کوئی ہے؟ کوئی آکھے تے میں نہیں مندا۔ تے جے میرے یار نے آکھیا ہے تے صدقت یا رسول اللہ۔ کیوں؟ اوہ کوئی نہیں، میری جان دا مالک، میری روح دا مالک، میرے گھر دا مالک، میری اولاد دا مالک، میرے وجود دا مالک، ہر شے دا مالک، کوئی آکھے تے میں نہیں مندا۔ تے جے میرے یار آکھے تے سچ آکھے ہے۔ میں تفسیر روح البیان پیش کرنا پیا، قصے کہانیاں نہیں۔ ابو جہل ہس کے، ٹھٹھا کر کے، مذاق کر کے ٹر پیا۔ آہندا، لو جی، وڈا عقل مند ویکھ لو، عقل مند ویکھ لو وڈا۔ ایہنے اپنے نبی نوں پچھیا وی نہیں، ایتھوں بہہ کے آہندا جی بالکل جو آہندا صحیح آہندا ہے۔ آپ نے فرمایا، پچھاں ہوئے، گل سنو ابو جہل، کی آہندے میں پچھیا نہیں؟ میں یار دی کیتی اے بیعت۔ ایہہ تے میرے یار نے آکھیا ہے نا بھئی میں رب کول گیا تے میں من لیا۔ جے میرا یار آہندا راتی رب میرے کول آیا تے میں وی منن واسطے۔ ہائے ہائے۔ علامہ اشرف الحقی رحمت اللہ علیہ دی ذمہ داری ہے، صدیق اکبر دی ذمہ داری ہے، اسی تے منن والے ہاں۔ زور سے کہیے سبحان اللہ۔ فرمایا، جے میرے یار نے آکھے تے صحیح آکھے، کیونکہ میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ مل کے ذرا پڑھ لو، میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، میرے نبی دی، میرے نبی دی زبان ساڈے واسطے۔ نہیں، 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 رہن دیو، رہن دیو۔ تسی تھکے بڑے ہو، بڑی دوروں آئے ہو، میں تے پنڈوں ہی آیا تہاڈے ول۔ تہاڈا سفر بڑا تھکے ہوئے۔ میرے نبی دی زبان ساڈے واسطے۔ تیمور سلطان جدوں نعت پڑھی، تہانوں لگ سمجھ آئے گی۔ انج بیٹھے رہے تے گل کرنا۔ تے جے پڑھ چھڈو تے میں اک بعد اک بات ہور کرنی، تقریر مک جائے گی۔ ویسے مینوں آکھیا نہیں بھئی اینا ٹائم تیرا، کیونکہ اوہ ادھر میری عقیدت ہے کھچی صاحب نال، تے ادھر مینوں انہاں آکھیا کوئی نہیں، تے میں بھاویں فجر دیاں اذاناں تک وی تقریر کر سکنا، کیونکہ ٹائم کوئی نہیں میرے واسطے، کوئی قید نہیں، لیکن میں رضاکارانہ طور دے اُتے چھوڑنا چاہنا، اس توں بعد اک بات کر۔ تے مل کے ذرا پڑھ لو، میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، میرے نبی دی زبان ملی اے ذکر خدا، ذکر مصطفیٰ دے واسطے۔ پڑھ لو ذرا، میرے نبی دی زبان، میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ای نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ای نہیں، چنگا لگدا ای نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ای نہیں۔ تو مسلمان بھائیو، صحابہ اوہ نے جنہاں نے یار دی ہر گل نوں لبیک آکھیا ہے۔ ہن سنو، یہ آخری بات طبیعت تے ناگوار نہ گزرے۔ سب صحابی مرید مصطفیٰ نے، عمر مراد مصطفیٰ ہے، عثمان داماد مصطفیٰ ہے۔ زور سے بولیے سبحان اللہ۔ میری تقریر میں بیلنس ہوتا ہے، بیلنس۔ سنی ہوں سر سے پاؤں تک، بیلنس رکھتا ہوں۔ ہمیں کھچی صاحب نے کہا عظمت صحابہ پیش کروں گا۔ خدا کی قسم اٹھا کے کہ ہم سے زیادہ صحابہ کو کوئی نہیں مانتا، ہم سے زیادہ اہل بیت کو کوئی نہیں مانتا۔ ہاں، ہمارا دعویٰ ہے کہ غیر سنی نے، یہ علماء کرام کی موجودگی میں بات کرنے لگا ذمہ داری سے، کسی غیر سنی نے فضیلت اہل بیت میں کوئی کتاب نہیں لکھی۔ جتنی فضائل اہل بیت میں کتب ہیں، وہ سب اہل سنت کی ہیں۔ تے نہیں سمجھیا تے شاہ حسین کنے لکھیا ہے؟ ہائے ہائے ہاں، پچھے دن گزریا بابے دا، شاہ حسین لکھ کے۔ لوک نہیں، کروڑاں لوک جیہڑے نیں بابے دا فیض جیہڑا ہے، اوہ بابے دی رباعی دا صدقہ کھا رہے نیں۔ 10-10 دن دا کنے کنے لکھ روپیہ مکا کے کہ صدقہ معین الدین دا۔ ہائے ہائے، صدقہ معین الملت دا کھا رہے نیں۔ شاہ حسین، بادشاہ حسین کہہ کے آپ نے بھی کمال کر دتی۔ بولو ذرا سبحان اللہ۔ اللہ اکبر۔ سب سے اعلیٰ نے اوہ جنہوں آکھیا انت اخی فی الدنیا والآخرۃ۔ پرسوں مولا علی دی ولادت دا دن ہے۔ سبحان اللہ آکھو۔ ساڈا کم ہے تہانوں یاد کراؤنا، اگے تہاڈی اپنی مرضی ہے۔ اسی اپنے گھراں چ کیک کٹنے، مٹھائیاں ونڈنیاں، دیسی گھیو دے لنگر پکا کے ونڈنے نیں۔ آ پچھے یوم زہرا پاک سی، دیسی گھیو دا لنگر پکا کے زہرا پاک دے غلام، اوہ میں یعنی پیش ونڈیا، کیونکہ کوئی احسان نہیں ہے۔ آ کنا لنگر سانوں ملدا ہے زہرا پاک دے ناں دے اُتے۔ اسی ونڈی، کوئی بینک بیلنس نہیں، کوئی اکاؤنٹ نہیں کھولیا بینک دے وچ، کھاتے شاتے نہیں کھولے بھئی بینک اکاؤنٹ ہے ہی نہیں، زندگی ثابت نہیں کر سکدا کوئی۔ ایہہ پیسے کھڑی دے نیں، مینوں آقا دی زلف دی قسم، آپ کھائی دے نیں، باقی ودھ گئے۔ سوہنا ختم پاک، کدی سیدنا امیر حمزہ پاک، کدی جناب صحابہ دا، کدی آل دا، کدی اصحاب دا، کدی ازواج دا۔ اسی کشمکش میں گزری میری زندگی کی راتیں۔ اسے لئی سردار میں لواں ترلے، میرے سوہنے نوں میرے تے پیار آ جائے۔ انت اخی فی الدنیا والآخرۃ۔ او مولا کائنات، او مولا علی، مولا، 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 مولا علی دا ناں جیہڑا ہولی لے گئے، سمجھو بالکل اندروں وی ہولا ہی۔ مولا، مولا، ہتھ چک کے علی دا نام لینا حضور دی سنت ہے۔ مولا، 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 مولا علی۔ بولو، بولو، مولا۔ میں حدیث پیش کرنا آخری بات ہے، مسلمان بھائی، من کنت مولاہ فعلی مولاہ۔ من کنت مولاہ۔ بشیر ساؤنڈ میرا پسند ہے، اس علاقے بڑا اچھا ہے۔ میں پسند تے ایہہ جیہڑا آپریٹ کردا پیا وی پسند، جی پسند ہے میرے۔ پرانا بندہ، پرانا دوست ہے۔ تے تھوڑا میں اوہنوں آکھیا، مینوں بخار تھوڑا جیہا، ذرا آواز کھول دئیں، کدی آکھیا تے نہیں، اج پہلی واری ایہنوں آکھیا ہے۔ ذرا بولو سبحان اللہ۔ من کنت مولاہ فعلی مولاہ۔ من کنت مولاہ۔ بڑے لوگ جان چھڑاندے نیں جی، حدیث ضعیف ہے، فلانی حدیث ضعیف ہے، فلانی حدیث ضعیف ہے۔ ایہہ ضعیف ہے جیہڑی میں پیش کرن لگا۔ من کنت مولاہ فعلی مولاہ۔ او لوکو سن لو، جیہدا میں مولا، اوہدا علی مولا۔ جیہدا میں مولا اوہدا، جیہدا میں مولا اوہدا، جیہدا میں مولا اوہدا، جیہدا میں مولا اوہدا، جیہدا میں مولا اوہدا۔ من کنت مولاہ، من کنت، من کنت مولا، من کنت مولاہ فعلی مولاہ۔ بات میں کھول کے نہیں کرنی چاہندا کیونکہ ماحول ایسا نہیں۔ من کنت مولاہ فعلی مولاہ، جیہدا میں مولا، اوہدا علی مولا۔ کسے صحابی نے آکھیا، یا رسول اللہ، تہانوں تے مننے آں، اسی علی نوں نہیں مندے۔ اک صحابی وی ایسا نہیں جنہیں آکھیا، سوہنیا، تینوں مننے، علی نوں نہیں مندے۔ بلکہ مسلمان بھائیو، ہر صحابی اعلان کرن لگ پیا ہے، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں دا، میں مرید ہاں علی دا۔ میرا پیشوا علی ہے، میرا پیشوا علی ہے، میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ہے۔ میں مرید ہاں۔ مقام مرید۔ فرمایا مصطفیٰ نے، سانوں دو کوئی نہ سمجھے۔ لحم و کلامی، جسموں کا جسمی۔ فرمایا مصطفیٰ نے، سانوں دو کوئی نہ سمجھے، میں ہاں بھرا علی دا، میں ہاں بھرا علی دا، میرا بھرا علی اے، میرا بھرا علی اے، میرے پیر دا سوالی، دنیا دا ہر ولی اے، میں مرید۔ ایویں جاناں قربان نہیں کیتیاں۔ چہرۂ مصطفیٰ تکیا تے جنہاں چہرہ مصطفیٰ ایمان نال ویکھیا، انہاں نوں صحابہ آکھیا جاندا ہے۔ ہن جنہاں نے انہاں عاشقاں نوں ویکھیا ہے، او اج وی عظمت مصطفیٰ بیان کردے نے، شان مصطفیٰ بیان کردے نے۔ حافظ قرآن، ایتھے تے 70 بندے حافظ قرآن جنت چ لے کے جا رہے ہیں۔ نبی کی شفاعت کے منکرو، تمہیں کیا پتا ہو، ایک حافظ قرآن کو یہ اختیار دے دیا جائے گا کہ 70 افراد اپنے قبیلے کے جہنم سے نکال کے جنت میں لے جاؤ۔ ماں پیو وی لے جا۔ او جس ماں گناہگار، پیو گناہگار، ماں گناہگار ہووے تے پتر حافظ قرآن ہووے، او جہنم نہیں جا سکدے۔ تے جس ماں دا پتر صاحب قرآن ہووے، ہائے ہائے ہائے، جس پیو دا پتر صاحب قرآن ہووے، اس ماں باپ دی عظمت دا کون اندازہ کر سکدا؟ اللہ کریم دی بارگاہ چ میں دعا گو ہاں، خالق کائنات جو عرض کیتا، اللہ قبول فرمائے، قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ جم کے محبت نال بیٹھو، بڑی بڑی دوروں ثنا خوان بلائے لاہوروں۔ تو سماعت دا تقاضا، میزبان دا تقاضا بھی ہے کہ انہاں نوں سن کے، سلام پڑھ کے تے پھر جایا جائے۔ تسی چونکہ میزبان ہو، انہاں نوں سن کے، اور قبلہ کھچی صاحب دا میں بہت مشکور ہاں کہ میں ٹائم وقت زیادہ لے گیا، تے میں سوری کرنا کہ ثنا خوان حضرات تشریف فرما نے۔ اللہ کریم حافظ محمد عبدالرافع صاحب نوں اور عزت آبرو عطا فرمائے۔ انہاں دے خاندان نوں مبارکباد پیش کراں گا۔ اللہ دین دا سپاہی بنائے۔ وما علینا الا البلاغ۔